سامعین کرام، اب میں دعوت خطاب دیتا ہوں خطیب پاکستان حضرت علامہ مولانا پیر سید علی ذوالقرنین شاہ صاحب، خطیب اعظم حافظ آباد۔ تمام حضرات بڑی عقیدت و احترام کے ساتھ نبی مکرم شفیع معظم رحمت عالمیہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کی ذات والا صفات پر درود و سلام کا نذرانہ پیش کیجئے۔ پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وآله وسلم ونشهد أن محمدا صلى الله عليه وآله وسلم ونشهد أن محمدا قرة عين لك يا رسول الله صلى الله عليه وسلم فدائك أمي وأبي عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد
ولا تقولوا لمن يقتل في سبيل الله ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء بل أحياء ولكن لا تشعرون آمنت بالله صدق الله وصدق النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين محبت نہ دوسری پڑھو سارے الصلاة والسلام است حسین بادشاہ است حسین شاہ است حسین شاہ نہیں آقا حسین دا ذکر ہے تے صرف حسینی نو دعوت ہے اور میرا تے ایمان ہے کہ تسی سارے آقا حسین دے غلام ہو تے منن والے ہو بچیاں نو معافی ہے کمزوراں نو معافی ہے بیماراں نو معافی ہے اور جنہیں منہ پڑھنا انہوں بھی معافی ہے جنہیں نہیں پڑھنا انہوں بھی معافی ہے جنہیں ہولی پڑھنا انہوں بھی پابندی نہیں کہ لازمی پڑھ جنہیں آقا حسین دا ذکر کرنا ہے سینے دا زور لا کے کرنا ہے اس واسطے پتہ چلے کہ آقا حسین دے غلام تشریف فرما دیں کیوں کہ بعض لوگ آندے ہیں کہ ہم بھی حسین کو مانتے ہیں سنی کہتا ہے بس ہم ہی حسین کو مانتے ہیں اس واسطے حسینی بن کے ذرا شاہ است حسین شاہ شاہ است حسین
بادشاہ است حسین شاہ است حسین شاہ بادشاہ است حسین دین است حسین دین است حسین دین پناہ عشاء است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین است مل کے ذرا کہو دین است حسین دین پناہ سرداد نداد دست در دست یزید سرداد نداد وایا کا حسین میں تیری عزت و عظمت تو نثار جاواں کیا کمال کر دیا ابو بکر داد عمر داد عثمان داد یہ ابو بکر کون عمر کون اور عثمان کون ارے سنیے سنیے جس طرح حسین ابن علی میدان کربلا میں اپنی جان کا نذرانہ پیش کر رہے ہیں اسی طرح ابو بکر بن علی بھی میدان کربلا میں اپنی جان کا نذرانہ پیش کر رہے ہیں عمر بن علی بھی میدان کربلا میں اپنی جان کو نثار کر رہے ہیں اور عثمان بن علی بھی میدان کربلا میں اپنی جان کا نذرانہ پیش کر رہے ہیں جب تک ان تینوں کا نام نہ لیا جائے گا تو وہ جو 72 تن میدان کربلا میں جام شہادت نوش کر رہے ہیں وہ پورے نہیں ہو پائیں گے اسی لیے میں کہتا ہوں نکالو 72 تن میں سے ان کے نام نہیں کبھی نہیں ارے کبھی نہیں نکال پاؤ گے تو پھر مانو علی اپنے بیٹوں کا نام خلفائے ثلاثہ کے نام پہ رکھ رہا ہے اسی لیے ہم کہتے ہیں ابو بکر داد عمر داد عثمان داد عباس علمدار داد حر داد وہب بن کلبی داد اونو محمد داد علی اصغر داد علی اکبر داد سرداد نداد دست در دست یزید حقا کے بنا الہ است حسین شاہ است حسین شاہ عشاء است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین است حسین دین پناہ است حسین حمد و صلاۃ تو بعد انتہائی واجب الاحترام سامعین حضرات نعت خوان شیریں لسان واجب الاحترام علماء کرام چند الفاظ خلق کائنات دی لارائب کلام مبین دے اندروں تلاوت کرنا شرف حاصل کیتا دعا گوہاں خلق کائنات نبی مکرم شفیع معظم رحمت کائنات نور مجسم حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ علیہ تحیت و ثنا
آپ دے توسط و وسیلہ دے نال حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سامعین ذی وقار، اج تسی تے میں اس چک نمبر 8 دی جامعہ مسجد دے اندر ذکر حسین سنن تے سنان واسطے جمع ہوئے ہیں۔ میں دعا کرنا اللہ تبارک و تعالی آقا حسین دے ذکر پاک نو اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے، اور آپ دے ذکر پاک نو دین و دنیا دے اندر تواڈے واسطے میرے واسطے ذریعہ کامیابی اور ذریعہ نجات بنائے۔ آمین آمین بجاہ رب العالمین۔ بڑی محبت دے نال واجب الاحترام عزت ناب جناب چودھری محمد اکرام صاحب حفظہ اللہ تعالی، اور واجب التعظیم عزت ناب جناب محمد عامر صاحب، آپ نے رابطہ فرمایا، حاضراں دعا فرماؤ اللہ تواڈی میری سب دی حاضری قبول و منظور فرمائے۔ میرے مسلک دے عظیم بزرگ تشریف فرمانے، میری مراد خطیب اہل سنت سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا محمد اکرام طاہر صاحب، خطیب جامعہ مسجد سیدنا صدیق اکبر، چک نمبر 8 شمالی بلوال، آپ بھی تشریف فرمانے۔ نہایت ہی واجب الاحترام حضرت علامہ مولانا محمد امان اللہ چشتی صاحب، دامت برکاتہم العالیہ، آپ بھی تشریف فرمانے۔ حضرت علامہ مولانا الحافظ محمد سرفراز عدیم صاحب، امام مسجد حاضہ، آپ بھی تشریف فرمانے۔ اور نہایت ہی قابل احترام عزت مآب مجاہد اہل سنت حضرت قاضی محمد احسان دانش صاحب، زیدہ شرف ہو، آپ بھی تشریف فرمانے۔ دعا فرماؤ اللہ تعالیٰ سب کی حاضری اپنی بارگاہ قبول فرمائے۔ بلا تخیر میں اپنی گفتگو تواڈیاں سماعتاں دے حوالے کرنا چاہنا، توجہ فرمائی۔ ایک بندہ جدوں اللہ وحدہ لا شریک جل وعلا دی رضا اور خشنودی، اسلام دی تقویت اور بلندی دی خاطر محنت کرتا ہے تو پھر خالق کائنات انہوں اجر تو نوازدا ہے۔ بڑی میں سادی جی گل تواڈے ذہن تک منتقل کراں گا۔ اللہ تعالیٰ اندے تے مہربانی فرماندا ہے، کیونکہ خالق کائنات دا یہ فرمان ہے، الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم۔ فرمایا وہ لوگ جڑے میری رضا دی خاطر ہجرت کرتے نے، کوئی ذاتی مقصد نہیں ہوندا، کوئی مال جمع کرن دا مقصد نہیں ہوندا، کوئی جائیداد بنان دا مقصد نہیں ہوندا، فقط میری رضا دی خاطر ہجرت کرن، اپنا وطن چھوڑن، اپنا کاروبار چھوڑن، اپنی آل اولاد چھوڑن، اپنا سب کچھ چھوڑن۔ اللہ زینا آمانو و ہاجارو، ایسے لوگ جڑے ایمان لے آئے تے میری راہ وچ ہجرت کی تھی، وجاہدو، اور جہاد کیتا، فی سبیل اللہ، میری راہ دے اندر او جہاد، بے اموالہم و انفسہم، چاہے او جہاد اپنے مال نال کرن، چاہے او جہاد اپنی جان نال کرن۔ ایسے لوگ، میں رپیٹ کر رہے ہیں اپنی بات، جڑے ایمان لے جائے، پھر ہجرت کی تھی، پھر جہاد کیتا، مال دے نال، جان دے نال۔ یا اللہ کی حکم ہے، فرمایا جڑے بندے یہ عمل کر لیں گے انہوں نے معمولی نہ سمجھے آ جائے، انہوں دی قدر و منزلت نو سمجھن دی کوشش کرے آ جائے، انہوں دے مقام و مرتبے نو سمجھن دی کوشش کرے آ جائے۔ جدو انہوں دے بارے زبان جنبش اندر آئے تو الفاظ والغور کرے آ جائے، کدرے بے ادبی تے توہین نہ ہو جائے۔ اس واسطے میں رب دے نزدیک انہوں دا مقام اے وے، اعظم درجتاً عند اللہ، میں رب دے نزدیک انہوں دے درجے بلند ہو جاتے ہیں۔
مطلب کہ انہاں دا مقام، انہاں دی عزت، انہاں دی شان، انہاں دے مرتبے، انہاں دے کمالات، انہاں دے فضائل، انہاں دے خصائص، انہاں دیاں شاناں رب فرماندا ہے پھر بڑیاں میں بلند کر دینا وا جڑے بندے میری رضا دی خاطر، جڑے بندے میری خوشنودی دی خاطر، جڑے بندے میری معرفت دی خاطر یہ عمل کر لیں، پھر انہاں دا جدوں ذکر کرنا ہے تے بڑے دھیان نال کرنا ہے، کدھرے کسے لفظ وچ بے ادبی نہ ہو جاوے۔ توجہ حضرات فرمانا، میں آیے کریمہ نال تلاوت کر دیتی ہے تاکہ بات دے اندر مزید آسانی پیدا ہو جائے۔ تو ایسا بندہ جن نے اپنی زندگی گزاری، اس کے اندر انہیں گناہ بھی کیتا، اس کے اندر انہیں اچھے کم بھی کیتے، انہیں برے کم بھی کیتے، انہیں نماز چھوڑی بھی، پڑھی بھی، روزہ رکھیا بھی، چھوڑیا بھی، اگر صاحب نصاب تو زکوٰۃ نہیں بھی دیندا رہا، صاحب استطاعت حج نہیں بھی کردا رہا، تسبیح و تحلیلات اور ذکر و اذکار نہیں بھی کردا رہا، صوفیاء دی مجلس نو اختیار نہیں بھی کردا رہا، زہد و تقوی دے قریب نہیں بھی گیا، مگر جدوں اللہ تبارک و تعالی دی راہ تے اپنی جان نثار کر دے وے، جدو رب دی راہ تے اپنی جان دا، کیونکہ ہر چیز تو پیاری چیز کیڑی ہے؟ جان ہے۔ بندے نو اپنے وطن نال بڑا پیار ہے، مگر ایک وقت آندا ہے کہ پیسے دی خاطر وطن چھوڑ دیندا ہے، پھر بندے نو پیسے نال بڑا پیار ہے۔ اللہ تعالی ہر ایک نو بیمار کربلا امام زین العابدین دی بیماری دا صدقہ صحت و تندرستی عطا فرمائے، لیکن خدا نہ خواستہ اگر بندہ بیمار ہو جائے تو پھر اس مال نال جنی مرضی محبت ہوئے، جان بچان دی خاطر سارا مال خرچ کر دے گا، کہ جان دے نال بندہ ہر چیز تو ود کے پیار کرتا ہے، تے رب فرماندا ہے جیڑا بندہ سب تو پیاری چیز میری راہ تے قربان کر دے وے۔ ہن نبی دی بات نہیں ہو رہی کسی ولی یا غوث یا کتب یا ابدال یا اوتاد یا قطب الاقطاب یا قطب الارشاد دی بات نہیں، ایک ایسے بندے دی بات ہو رہی ہے کہ جن نے زندگی دی اندر اچھائی بھی کی تھی، برائی بھی کی تھی، چنگے کم بھی کیتے، برے بھی کیتے یا صرف برے کیتے، مگر جدو اللہ دی راہ تے اپنی جان نثار کر دے وے، رب فرماندا ہے خیال کریا جے ایسا بندہ بھی معمولی مقام دا حامل نہیں، بلکہ او دی شان اے وے کہ زمین تے خون دا قطرہ بعد وچ گردا ہے، جنتاں وچ اپنے محل پہلے ویکھ لیندا۔ اور یاد رکھو کہ جیڑا بندہ میری راہ تے اپنی جان نثار کر دے وے، او دی دوسری شان اے وے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات، جڑے میری راہ تے قتل کر دیتے جاون، جڑے میری راہ تے اپنی جاناں نثار کر دین، انہاں نو مردہ نہ کہیو، انہاں نو مردہ کچھ بولیا ہو، انہاں نو مردہ یا اللہ کیوں؟ فرمایا اس واسطے میں رب پیا کہنا بل احیاء، او زندہ نے، بولو او کون نے؟ اچھی بولو ذرا، او کون نے؟ او زندہ نے، انہوں نے مردہ نہیں کہنا۔ تو آڈے اندر اینی عقل نہیں، شعور نہیں، تسی انہیں فہم و فراست دے مالک نہیں، تسی اس چیز دا ادراک نہیں کر سکتے، تسی انہوں نے زندگیاں نو سمجھ نہیں سکتے۔ بل احیاء، او زندہ نے، مگر تو آڈے اندر اینا شعور نہیں کہ تسی انہوں نے زندگیاں نو جان سکو، سمجھ سکو، پرکھ سکو۔ او زندہ نے، ایک عام شہید جنہیں زندگی دے اندر گناہ بھی کیتے، مگر جدو اللہ دی راہ تے جان دیتی تے رب فرماندا ہے زمین تے خون دا قطرہ بعدوں ڈگے، جنت وچ محل پہلے ویکھے، پھر مردہ نہیں زندہ ہے۔ تے یار ذرا اس حسین دی شہادت وال تے غور کر جن نے تربیت حاصل کی تھی تے زہرا دی گود وچ تربیت حاصل کی تھی، جیڑا آغوش مصطفی دے اندر تربیت حاصل کرتا رہا، جو قرآن دیا نوریاں سن کے سمے تے قرآن دی آواز سن کے اٹھے، جو نبی دے کندیاں تے سواری کرنے والا ہوئے، جدے بارے آقا فرماون حسین منی و انا من الحسین۔ جدوں نے رب دے دین دی خاطر، اپنے نانا جان دے دین دی خاطر اپنی جان نثار کیتی ہوئے گی،
تے یارو پھر اس حسین دا مرتبہ تے مقام کنا کو بلند ہویا ہوئے گا. کنیاں کو شانہ ہے ہی پہلی شانہ والا، مگر جد حسین دا سر قلم ہویا ہوئے گا، اللہ اکبر، زمین لرز گئی ہوئے گی. اللہ اکبر. توجہ حضرات فرمانا، ایک عام شہید دا اے مقام ہے تے اس حسین دے مقام دا اندازہ کون لگا سکتا ہے. اور دوسری بات، زندہ بندے نو ہاں ہم زندہ و جاوید کا ماتم نہیں کرتے. میرا حسین زندہ ہے، بولو میرا حسین، اچھی کہہ دیو میرا حسین زندہ ہے. مر گیا ہو جڑا حسین نو مارن والا، میرا حسین زندہ، بولو میرا حسین. ساڈا تے ایمان ہے کہ قتل حسین اصل میں مرگے یزید ہے. قتل حسین اصل میں جڑا یزید تے لعنت بھیجن والا وے، جڑا یزید نو گندا کہون والا ہے، حسین نو زندہ باد کہون والا ہے، ذرا سینے دا زور لا کے اقرار کر لوے قتل حسین اصل میں مرگے. ہاں قتل حسین اصل میں مرگے. قتل حسین اصل میں، قتل حسین اصل میں مرگے یزید خان. اسلام زندہ ہو گیا بس کربلا کے بعد. اسلام زندہ ہوتا ہے ہر قتل حسین. قتل حسین حسین حسین. قتل حسین اصل میں مرگے. نانا روت نہ مارو ذرا آقا حسین دا بھی کرے. مسلمان بھائی سینے دا زور لا کے اقرار کر لے قتل حسین اصل میں. قتل حسین قتل حسین حسین حسین. قتل حسین اصل میں مرگے یزید ہے. اسلام زندہ ہوتا ہے ہر کون حسین کون اہل بیت نبوت. آ میں تینوں دسدا جاواں جنج تسی بیٹھے ہوئے ہو انجی میرے آقا دے غلام بیٹھے ہوئے نے. میرے حضور دے مرید تشریف فرمانے جنہ دے بارے لبے مصطفیٰ جنبش اندر آمن تے اعلان فرماون الصحابی کالنجوم. فَبِأَيِّهِمْ اِقْتَدَيْتُمْ اِهْتَدَيْتُمْ. میرے حضور نے ارشاد فرمایا میرے تمام صحابہ آسمان ہدایت ستارے نے جیڑا بھی انہاں دی اقتدا کرے گا ہدایت والا ہو جاوے گا. وہ آسمان نبوت دے تارے تشریف فرمانے میرے آقا نے فرمایا او میرا کلمہ پڑھن والیو میری نبوت اور رسالت دا اقرار کرن والیو عرض کی تھی لجپالا حکم ہوے فرمایا صلاۃ
زلالت والے جا رہے سو میں زلالت والے راہ تو موڑ کے میں تنو عزت والے راہ تے لے کے آیا. بے راہ روی اختیار کر چکے سو میں بے راہ روی تو موڑ کے صراط مستقیم تے لے کے آیا. جہنم ول جا رہے سو جہنم والوں موڑ کے میں تانوں جنت ول لے کے آیا. میں تانوں اللہ دی معرفت عطا فرمائی میں تانوں کلمہ پڑھایا. ہاتھ بن لے عرض کیتی لجپالا تیری کرم نوازیاں نے سونیا تو نہ ہوندوں تے رول جاندے. اسی کسے کھاتے تے نہ رہندے سونیا حکم فرمایا میں تواڈے کولوں تبلیغ دا کوئی صلہ نہیں منگدا. میں تواڈے کولوں اے صراط مستقیم تے لیاون دا کوئی صلہ نہیں منگدا. ہاں کلمے دا صلہ منگنا وا. عرض کی تھی سونیا مال جائیداد درہم دینار اونٹ بھیڑ بکریاں. فرمایا خبردار انی اوتیت مفاتیح خزائن الارض. رب نے زمین دیاں خزانے دیاں کنجیاں عطا فرما دیتی. اور پھر بخاری شریف پہلی جلد صفحہ نمبر 16 فرمایا مال و دولت یافر نہ کر واللہ یؤتی انا قاسم. اللہ عطا کرنے والا ہے میں تقسیم کرنے والا ماں. فرمایا مینوں تہاڈے مال و دولت دی ضرورت نہیں. سونیا صلہ کی منگدے ہو؟ سنو اللہ دا قرآن. آؤ عزیز من توجہ فرما دے جانا. خالق کائنات نے اعلان فرمایا حضور اپنے صحابہ نو پہ حکم فرماؤندے نے قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. اپنی جانا نثار کرنے والے نہ میں جائیداد طلب کرنا وا نہ میں مال منگنا وا نہ میں اونٹ تے بھیڑ تے بکریاں دے مطالبے کرنا وا. کلمے دا صلہ اے منگنا وا میرے قریبیاں دے نال مودت کرے آ جے. بولو میرے قریبیاں نال مودت کرے آ جے. قریبی ہن کیڑے کیڑے نے یا کیڑا کیڑا ہو سکدا ہے حضور دے قریبی ویکھیا جائے تے کیا جناب صدیق اکبر حضور دے قریبی نہیں؟ حضرت عمر فاروق اعظم حضور دے قریبی نہیں؟ حضرت عثمان غنی جنوں رہن حضور دے قریبی نہیں؟ سارے قریبی نے مگر پریشان ہو گئے. کیوں یار قریبی تے اسی نہیں یار. حضور کیڑیاں قریبیاں دی گل پہ کردے نے. ہن بارگاہ مصطفیٰ ہے ادب دا بھی خیال رکھنا ہے. کیوں قرآن کہندا ہے آواز اچھی ہوئی تے یاد رکھی ان تحبط اعمالکم تیرے اعمال تباہ و برباد ہو جاون گے. اللہ اکبر. ہن حضرت عمر فاروق اعظم حضرت ابوبکر صدیق وال ویکھیا تے ہولی جی آواز پیارے عمر ہو کیڑے قریبی نے. میں صدقے جاواں صحابہ دے ادب مصطفیٰ تو اگو جناب صدیق اکبر بھی فرماندے مینوں کی پتہ ہوے پیارے صدیق حضور دے قریبی ہو جان نشین ہو حضور دے مزاج شناس ہو حضور دے نائب ہو. ذرا دریافت کرو نا حضور کو پوچھو عرض کرو سونیا ونڈ کٹ دیو ہین کیڑے جنہاں دی ساڈے تے مودت واجب ہو گئی ہے. اللہ اکبر. اٹھاؤ ہن تفسیر در منصور جناب صدیق اکبر حضور دی بارگاہ دے اندر انہاں قریبیاں دے بارے عرض پہ کردے نے جنہاں دی مودت واجب ہو گئی. آو عزیز من توجہ فرمانا میں تفسیر در منصور پڑھدا جا رہا ہوں. جناب صدیق اکبر امام الانبیاء دی بارگاہ دے اندر عرض گزار ہوندے نے پے تے عرض کی پہ کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قرابتك هؤلاء الذين وجبت علينا مودتهم. قال رسول الله صلى الله عليه وسلم هو علي هو علي علي
وفاطمة وحسن حسین. عرض کی سونیا وہ کیڑے قریبی نے جنہ دی ساڑے تے مودت واجب ہو گئی. میرے آقا نے فرمایا ایک میرا علی ہے. بولو ایک میرا، اچھی کہہ دو ایک میرا. کون علی المرتضی جدے بارے امام الانبیاء ارشاد فرماون حب علی ابن ابی طالب تاکل الذنوب کما تاکل نار الحطب. فرمایا لوگوں میرے علی دی محبت گناہاں نو انج ختم کر دے وے جویں اگ لکڑی نو ختم کر دے وے. ایک میرا علی ہے. بولو ایک میرا، اچھی کہہ دیو ایک میرا. تائیں تے سیانے آ کہ ناموں میں ایک ناموں میں ایک نام حسین اور جلی ہے. ناموں میں ایک نام، ایک نام، ایک نام، ایک نام. ناموں میں ایک نام حسین اور جلی ہے. وہ نام علی ہے. وہ نام، وہ نام، وہ نام، وہ نام، وہ نام، وہ نام الذکر علی عبادہ. وہ نام، وہ نام. پھر میں کیا ہونا کہاں ذوق میرا، میں دم دم کہنا، میں دم دم کہنا علی. میں دم دم کہنا، میں دم دم کہنا علی. علی میں دم دم کہنا علی. علی میں دم دم کہنا، میں کہنا، دم کہنا. اے پاویں روکے سارا جگ مینوں، پاویں روکے سارا جگ مینوں. میں نعرہ لانا، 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 میں نعرہ لانا علی. علی میں نعرہ لانا. فرمایا ہوا علی، ایک میرا علی ہے. فرمایا ایک میرا علی ہے. سونے دوجا فرمایا فاطمہ تن، میرے جگر دا ٹکڑا میری بیٹی فاطمہ ہے. سونیا باقی زرکانی علل مواہب دے الفاظ نے حضور نے فرمایا با والداہو ماں، دو انہ دے پتر، ایک دا نا حسن تے دوجے دا نا حسین ہے. فرمایا اے میرے قریبی نے، انہ دی مودت تواڈے تے واجب ہو گئی ہے. ایمان دی سلامتی نال دسو جڑے حضور دی ناموس تے اپنیاں جاناں پہ نثار کردے نے انہاں حضور دا حکم نہ منیا ہوے گا؟
تو پھر یہ کہنا نہیں جی لڑائیاں ہو گئی، دعوتاں پھیل گئی، میں کہ تیرے اندر فطور ہے، وگرنہ میرے آقا دی صحابہ اہل بیت دے نال محبت کرنے والے سن. جے صحابہ دی اہل بیت نال لڑائی ہوندی نا تے کدی عائشہ صدیقہ حضرت عمر فاروق اعظم نو اپنے خامن دے مزار دے اندر دفن ہون دی اجازت نہ دیندیاں. جے عداوتاں ہوندیاں تے کدی بھی صدیق اکبر اپنے گھر والیاں تو ود کے نبی دی آل دے نال پیار نہ کر دے. صحابہ نے تے پیار کر کے دس دیتا لوگوں خبردار نجات وہ دی ہونی ہے جڑا نبی دے گھر والیاں نال پیار کرنے والا ہوے گا. بلکہ میں ایک بخاری شریف تانوں سنائی جاواں. ساتھیوں نے پوچھیا پیارے صدیق دسو اپنے گھر والے پیارے لگ دے جے کہ نبی دے گھر والے؟ جناب صدیق اکبر جلالت آ گئے. فرمایا کی پوچھیا یہ پیارے کون لگتے نے؟ جی پیارے صدیق. فرمایا والذی نفسی بیدہ لقرابۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی ان اصل من قرابتی. اس ذات دی قسم جدے قبضہ قدرت دے اندر میری جان اپنے گھر والے اینے پیارے نہیں لگتے جننے پیارے نبی دے گھر والے لگتے. یہ کدا عقیدہ ہے صدیق اکبر دا؟ بولو کدا عقیدہ ہے؟ معلوم ہویا دشمنی تے عداوت رکھن والے نہیں بلکہ اہل بیت نبوت نال پیار کرنے والے ہیں. میں زیادہ طوالت اندر نہیں جانا چاہتا، بس یہ نہ کہنا چاہنا لوگوں یاد رکھے آجے کسی ایرے گیرے تے نتھو کھیرے دی گل تے نہیں لگنا. صحابہ دا نظریہ یہ ہے کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی آل نبی آل نبی عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں، دیکھنا غیر کی باتوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا. اللہ اکبر. بات طویل نہ ہو جائے حضرات توجہ فرمانا. کون حسین؟ کون اہل بیت نبوت کہ جنہاں نو رب نے ہر گناہ تو محفوظ فرما دیتا. کون اہل بیت نبوت جنہاں دے نال پیار نو نبی نے جنت دے نال منسلک فرما دیتا. وہ حسین پھر کیویں گندگی ول جا سکتا سی؟ کسی فاسق تے فاجر دی تائید کرنا بھی تے گندگی ہے نا، نجاست ہے نا. تے رب فرماندا ہے ہر نجاست تو پاک کر دیتا ہے. انج کیتا ہے جویں پاک کرن دا حق ہے. بولو جویں پاک کرن دا حق ہے. آکھن لگا حسین مدینہ شریف تو بڑا آستانہ کوئی نہیں تے کائنات وچ تیرے تو بڑا سجادہ نشین کوئی نہیں ہوے گا. بہ جا چپ کر کے پھوکا مار، نظرانے لے، اللہ اللہ کر تے بس ووٹ دے دے. فرمایا یاد رکھیو لائنا حسین جان تے دے سکتا ہے مگر کسی فاسق و فاجر نو ووٹ نہیں دے سکتا. میں کہ حسین پھر تیار ہو جا. فرمایا کیڑیاں گلاں کرنے تو تیار ہو جا، پرواہ نہیں، بس یاد رکھ ملعونیت نو قبول نہیں کراں گا، فسق و فجور نو قبول نہیں کراں گا، بدماشی نو قبول نہیں کراں گا، حق دی گل کراں گا. تو جو کر سکنا کر، حسین وہ کرے گا جو حسین دی تربیت کی دی گئی. توجہ فرمانا سامنے زبکار بات طویل نہ ہو جاوے. آقا حسین یہ جانا دے نظرانے پیش کیتے جا رہے ہیں.
کدھر ابو بکر دا لاشا پیا گرد ہے، کدھر عمر بن علی دا لاشا گر رہا ہے، کدھر عثمان بن علی دا لاشا تڑپ رہا ہے، کدھر ہور اپنی جان دا نذرانہ پہ پیش کر دینے، کدھر وہب بن کلبی اپنی جان پہ نثار کر دینے، کدھر عباس علمبردار دے بازو قلم ہوندے جا رہے نے، کدھر غازی عباس دے بازو قلم کیتے جاندے نے، کدھر جوان علی اکبر دا لاشا تڑپ رہا ہے، کدھر معصوم علی اصغر دے گلے وچ تیر پیا وجدا وے، کدھر میرے آقا حسین اپنی جان دا نذرانہ پہ پیش کر دینے۔ آقا حسین کیوں؟ اقتدار واسطے، جاہو جلال واسطے، اس دولت واسطے یا سرداری واسطے؟ فرمایا خبردار، نہ سرداریاں چاہیے نے، نہ مال و دولت چاہیے، نہ جاہو جلال، کسی چیز دی خاص نہیں۔ آقا حسین پھر کیوں گھندا جا رہا میں؟ کیوں تکلیفاں دے پہاڑ تواڈے تے توڑے جا رہے نے؟ کیوں صعوبتاں پہ برداشت کر دیو؟ کیوں تکلیفاں پہ برداشت کر دیو؟ فرمایا بس اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، وہ دیان رہ جائے، وہ دی شان رہ جائے، اے لٹی جائے پویں چوک حسین دی، اج زندہ نانے دا اسلام رہ جائے۔ فرمایا پرواہ نہیں، میں ویراں دے لاشے ڈگ دے برداشت کر لواں گا، میں پتراں دے لاشے تڑپ دے گوارا کر لواں گا، میں اپنی جان دا نذرانہ پیش کر دیواں گا، میں بیبیاں نو اسیر بنانا برداشت کر لواں گا، مگر اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دیان رہ جائے، او دی شان رہ جائے، اے لٹی جائے پویں چوک حسین دی، اج زندہ نانے دا اسلام رہ جائے۔ 10ویں محرم دی صبح طلوع ہوندی ہے، امام علی مقام اپنے خیمے دے اندر تشریف فرما نے، صاحبزادہ صاحب جناب علی اکبر اپنے ابا جان دی بارگاہ چ حاضر ہوندے نے، عرض کردے نے ابو جان، فرمایا آؤ بیٹا اکبر کی گل ہے؟ عرض کیتی ابو جان میں میدان دے اندر جان دی اجازت چاہنا وا۔ میرے امام نے فرمایا بیٹا میں علی دا لالا، فاطمہ دا لختے جگر ہاں، میں نبی دا نواز ہاں، میں تینوں کیویں روک سکنا وا؟ مگر بیٹا ذرا میدان دا جائزہ لے آو، لڑائی وچ آسانی ہوے گی۔ شہزادہ علی اکبر اپنے ابو جان دے حکم دی تعمیل کر دینے، میدان دے اندر جان دینے، تھوڑا تھوڑا چاننے، تھوڑا تھوڑا اندھیرا وے۔ میرے امام دا شہزادہ کی دیکھ رہے، ایک برقع پوش خاتون میدان صاف کر دیے، روڑ علیحدہ کر دیے، کانٹے علیحدہ کر دیے۔ علی اکبر آواز مار دے میں بی بی کون؟ مگر جواب نہ آیا۔ پھر آواز ماری نی بی بی کون ہے؟ مگر جواب نہ آیا۔ پھر آواز ماری نی بی بی کون ہے؟ کیوں میدان یا صفائیاں بھی کرنی ہے؟ کی غرض ہے؟ مگر جواب نہ دارت۔ شہزادہ علی اکبر خیمے میں آ جاندے نے، عرض کی فرمایا بیٹا اکبر جی ابو جان بیٹا میدان دا جائزہ لے آئے ہو؟ عرض کی ابو جان میدان دا جائزہ تے لے آیا وا، مگر عجیب و غریب واقعہ رونما ہویا ہے۔ بولو کی واقعہ رونما ہویا وے؟ عرض کی ابو جی ایک برقع پوش خاتون میدان صاف کر دیے، کانٹے علیحدہ کر دیے، روڑ علیحدہ کر دیے۔ میں آواز ماری نی بی بی کون ہے؟ مینوں جواب نہ آیا۔ میں پھر آواز ماری نی بی بی کون ہے؟ ابو جواب نہ آیا۔ میں پھر آواز ماری نی بی بی کون ہے؟ ابو جی مینوں جواب نہیں آیا۔ میرے امام دیاں چیخاں نکل گئیاں، میرے امام دیاں آہیں نکل گئیاں۔ عرض کیتی ابو روندے کیوں ہو؟ فرمایا پترا میں رواں کیوں نہ، او میری ماں فاطمہ میدان صاف کر دیا، صبح میرے پتراں دے لاشے ڈگنے نے، میرے پوتریاں دے لاشے ڈگنے نے، لاشیاں وچ کوئی کنکر نہ چب جاوے، او انشاءاللہ کوئی پردیسی نہ تھی میں۔ فرمایا بیٹیو بیٹا میری امی فاطمہ میں
میدان نو صاف بھی کر دیے میرے پتراں دے لاشے ڈگنے نے میرے پوتریاں دے لاشے ڈگنے نے لاشیاں وچ کوئی کنکر نہ چب جاوے مگر بیٹا تیاری کرو ادھر یزیدی کتے للکارا مار دینے حسین مقابلے تے شہزادہ علی اکبر اپنے ابا جان دی بارگاہ دے اندر عرض کر دینے ابو جان اجازت عطا فرماؤ میرے آقا حسین نے اپنے بیٹے دے سر تے دستار سجائی ہاتھ وچ شمشیر تھمائی فرمایا جاؤ شبیہ مصطفیٰ میں کون ہونا وا روکن والا مگر یہ اپنی پھپھو زینب دی بارگاہ دے اندر حاضری پیش کر لو شہزادہ علی اکبر اپنی پھپھو جان دی بارگاہ چ حاضر ہوندے نے عرض کیتی پھپھو جی علی اکبر آیا وے میدان دے اندر جان دی اجازت چاہندا وے مینوں اجازت عطا فرماؤ سیدہ زینب فرماؤ دیا نے وے بیٹا علی اکبر میں تینوں کیویں روکاں میں بھی حسین دی بہن ہاں میں بھی نبی دی نواسی ہاں میں بھی علی دی دھی ہاں میں تینوں نہیں روک سکتی مگر پترا گل یاد رکھی پھپھو دسو کی گل ہے فرمایا مینوں اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری پھپھو امیوں دی کی وجہ وے شہزادیا تیری شکل میرے نانا مصطفیٰ نال ملدی ہے میں جدوں بھی اپنے نانا جان دی زیارت واسطے بے تاب ہونی ہوں میں تیرا چہرہ دیکھ لینی ہوں مینوں تسلی مل جاندی ہے اکبر جدوں نہ ہوویں گا میری نظراں تو میرے نانے دی تصویر اوجل ہو جاوے گی میرے نانے دی تصویر اوجل ہو جاوے گی مگر میں روک دی نہیں ماما نو پترا تے بڑا مان ہوندا ہی جا بیٹا ذرا اپنی امی شہربانوں دی بارگاہ دے اندر بھی حاضری دے لے شہربانوں دی بارگاہ دے اندر شہزادہ علی اکبر حاضر ہوندے نے امی جان بیٹا اکبر آیا وے میدان دے اندر جان دی اجازت پیا منگدا وے سیدہ شہربانوں فرماؤندیاں نے وے پترا میں بھی حیدر قرار دی نوواں میں تینوں کیویں روکاں مگر ہاں پترا میں ایک گل ضرور کہاں گی پترا جدوں تیرا لاشا خیمیاں دے اندر آوے تیری پشت تے مینوں کوئی وار نظر نہ آوے سینے تے وار نظر آنا چاہیے حیدر قرار دا پوترا ہے شہزادہ خیال کری سیدہ کو اجازت ملی امی جان کو اجازت ملدی ہے امام علی مقام دی بارگاہ دے اندر حاضر ہوندے نے ننی معصوم سکینہ سکینہ آگے ودیاں نے عرض کر دیا نے ویر اکبر تو تے ٹر چلا ہے دس میری باجی شگرا نال کیتا وعدہ کون وفا کرے گا عرض کر دیا نے ویر اکبر میری باجی شگرا تیرے راہ اڑیک دی ہوے گی ویر اکبر کون میری باجی نو لین جاوے گا وے اپنی جایا میری باجی تریاں راواں وچ بیٹھی ہوے گی شہزادہ علی اکبر فرماوندے نے نی بہن سکینہ جے رب نے وفا زندگی نے وفا کی تھی میں اپنی باجی نو لین جاواں گا میرے کول وقت بڑا کم ہے یزیدی کتے للکارے پہ مار دینے میرے امام دا شہزادہ تیار ہویا شبیہ مصطفیٰ نے تیاری پکڑی حیدر قرار دا پوترا سج گیا سمر گیا میرے امام نے سواری تے بٹھایا جاؤ بیٹا الوداع میں قربان جاواں حسین تیرے صبر تو میں نثار جاواں آقا حسین میں تیرے حوصلے تو پتہ میں اپنے پتر نو ہونا راواں تے پا رہا واں جتھوں میرا پتر کدی واپس نہ آوے گا مگر پھر بھی جاؤ بیٹا الوداع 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 اے کون جا رہا ہے شبیہ مصطفیٰ جا رہا وے حسین دا پتر جا رہا وے حسن دا حسین دا پتر جا رہا وے فاطمہ دا لاڈلا جا رہا وے کہ جناب والا حیدر قرار دا پوترا جا رہا وے حالات کی نے تنا دنہ دے تریائے سید یا سبزیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دتیاں ان غازیاں شیر جوانا اور علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے حیدر قرار دا لاڈلا نکلیا
حسین دا شہزادہ میدان دے اندر ہاتھ وچ شمشیر حیدری مقابلہ شروع ہو جاندا وے. کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف چرہ کوہن کانپ رہا ہے. اے کون آ گیا وے؟ جواب مل دے اے نبی دا نواسا آ گیا وے، حسین دا لال آ گیا وے، علی دا پوترا آ گیا وے، اے حسین دا لاڈلا آ گیا وے. مقابلہ شروع ہو جاندا وے. حیدر کرار دا پوترا حسین دا شہزادہ بجلی طرح تلوار چل دیے دشمناں دے سر تن تو جدا کر دی جا رہی ہیں. پیاس دی شدت نے تڑپایا، حلق خشک ہو جاندا وے. خیمے وال رخ پھیریا، سواری دوڑا کے آندے نے آواز ماری ابو جی اکبر آیا وے، ذرا خبر لئیو. میرے امام خیمے چو باہر نکل دینے ویکھیا تے شہزادہ علی اکبر آؤ بیٹا اکبر کدھر آئے ہو؟ عرض کیتی ابو جان حلق خشک ہو گیا وے، بڑی پیاس لگ گئی ہے، ایک گھٹ پانی دا مل جاوے. میرے امام دیاں چیخاں نکل جاندیاں نے. فرمایا بیٹا اکبر تھوڑی دیر صبر کر لو، میں پیاوے ناما میرے جد امجد، میرے نانا جان تیرے جد امجد حوضے کوثر دے کنارے کھڑے نے، کوثر دا جام لے کے ہتھاں وچ کھڑے نے، اڈیک وچ کھلوتے نے. میرا پیاسا اکبر آن والا وے، میرا یشکر آن والا وے، میرا عباس آن والا وے، میرے کربلا دے شہید ہون والے نے. میرے نانا جان تیرے انتظار وچ کھڑے نے. میرے امام علی مقام نے بیٹے نو تسلی دیتی. سید علی اکبر نے پھر اپنی سواری دا رخ موڑیا. میدان دے اندر مقابلہ شروع ہو جاندا وے اور دشمن دے پیر اکھڑ جاندے نے. ایک صدا بلند ہوندی ہے، کوفیو ایک بار کی نال حملہ کر دے وہ حسین دا پتر واپس نہیں جانا چاہیدا. جس لے صدا بلند ہوئی ایک گھیرا پایا جاندا میں، جمع پاسیوں تیراں دی برسات شروع ہو جاندی ہے، جمع پاسیوں نیزیاں دی برسات شروع ہو جاندی ہے. آہستہ آہستہ گھیرا تنگ ہوندا جا رہا وے اور جناب شہزادہ علی اکبر دا جسم زخماں نال چور ہو رہا وے. ایک ظالم ودیا میرے امام اکبر دے سینے تے تیر ماریا. علی اکبر سواری تو نیچے گردے نے، نال صدا بلند کردے نے ابو جی ذرا اکبر دی خبر لئیو. میرے امام خیمیاں وچوں نکل دے نے، شہزادے دے قریب آئے، سینے وچوں تیر کھچیا، خون دا فوارا نکلدا وے. کربلا دی تپدی صحرا اکبر دے خون نال پیاس پی بجاندی ہے. اکھاں بند نے. میرے امام نے فرمایا بیٹا اکبر اکھاں کھول، ویکھ جنوں واجاں پیا ماردا ہے او حسین آ گیا. شہزادہ اکھاں کھول، اٹھ تیرا باپ آ گیا، حسین آ گیا. مگر علی اکبر دیاں اکھاں نہیں کھل دیاں. میرے امام نے اپنے لال دو اٹھایا، اپنی گود وچ لٹایا. فرمایا بیٹا اکبر بولدا کیوں نہیں؟ میں تیری امی شہر بانو کی جواب دیواں گا، میں تیری پھپھو زینب نو کی جواب دیواں گا. شہزادیا میں تیری بہن شکینہ نو کی جواب دیواں گا. شہزادیا اٹھ بیٹھ تیرا بابا آ گیا. اوے بولنا نہیں ہوتے نہ صحیح. شہزادیا کری ابو کہہ کے بلاتے صحیح. فرمایا شہزادہ ایک وری آخری وری ابو کہہ دے. مگر علی اکبر دیاں اکھاں کھل دیاں نے. عرض کیتی ابو جان میں کی کراں؟ فرمایا بول بیٹا تیری آخری آرزو ہوے حسین پوری کر دے وے گا. عرض کیتی ابو جان اس تپدے صحرا دے اندر تسی میری کیڑی کیڑی آرزو پوری کرو گے؟ فرمایا نا بیٹا اکبر علی دا لالا فاطمہ دا لخت جگراں، میں نبی دا نواسا واں. اے تے میرے رب دی رضا وے. جس طرح رب دی رضا او دے وچ حسین راضی ہے، وگرنہ میں تیری ہر ڈیمانڈ پوری کر سکنا وا. جس لئے انی گل کیتی علی اکبر دیاں چیخاں نکل گئیاں، علی اکبر دیاں آہیں نکل جاندیاں نے. فرمایا بیٹا اکبر کیوں رو رہے ہو؟ عرض کیتی ابو میں رواں کیوں نہ، مینوں باجی سغرا دی یاد ستاوندی ہے. میں باجی سغرا نال وعدہ کر کے آیا سا، نی باجی میں تھوڑی دیر تو بعد آ کے تینوں لے جاواں گا. ابو اج بڑا عرصہ ہو گیا، اج مدتاں گزر گئیاں، میری باجی میرے راہ اڈیک دی ہوے گی.
میرے سغرا میرے راواں وچ بیٹھی ہوے گی ابو میری باجی نو کبیو نی سغرا تقدیر نے تیرے ویر نو مہلت نہ دتی تقدیر نے موقع نہ دیتا اپنے ویر نو معاف کر دیویں اپنے ویر نو معاف کر دیویں میرے امام نے فرمایا بیٹا اکبر ٹھہر جاؤ میں تہاڈی آرزو پوری کر دینا فرمایا بیٹا ذرا دو انگلیاں دے درمیان دے اندروں دیکھو میرے امام نے انج دو انگلیاں کھڑیاں کیتیاں فرمایا بیٹا اکبر ذرا انہاں انگلیاں دے درمیان دے اندروں تے ویکھو جس لے شہزادہ علی اکبر نے انگلیاں دے درمیان دے اندروں دیکھیا چیخاں نکل جاندیاں نے فرمایا بیٹا اکبر کیوں روئے ہو کیوں چیخاں نکلیاں نے عرض کیتی ابو میں رواں کیوں نہ مینوں باجی سورا مدینے وچ روندی نظر آئی ہے مینوں واجاں پئی مار دی ہے آندی ہے پئی وے سب پردیسی وطنی آئے بے سب پردیسی وطنی آئے علی اکبر تمہیں موڑ مہارا وعدہ کر کے امبڑی جایا تو میرا نیل نہ آئیو سارا شالا مرن نویر کی شہدے تے نہ ہون نہ مانیاں پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا وڈی گر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون سمجھ پراواں موئی میں تو اپنے ویر لکاون عرض کی تھی ابو جی باجی شغرا میری اڑی کچھ بیٹھی ہوئی ہے میری بھاجی نو کبھی نہیں شغرا اپنے ویر نو معاف کر دینی میں وعدہ وفا نہ کر سکیا مدینہ شریف ال رخ کر دینے ہاتھ بن لیں دینے آوازہ بلند کر دینے نی باجی شغرا تیرا ویر وعدہ وفا نہ کر سکیا میرے امام فرما دینے شہزادیا تھوڑی دیر صبر کر لے ابو جان الوداع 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 میری رخصت ہون دا ویلا آ گیا وے میرے امام نے فرمایا شہزادیا تیری پھپھو زینب تیرا راہ پہ اڑیک دیا تیری بہن سکینہ تیرا راہ اڑیک رہی ہے تیری اماں شہربانو تیرا راہ پہ اڑیک دیے مگر قضا قریب آ گئی ہے میرے امام دا شہزادہ روح پرواز کر دیے انا للہ و انا الیہ راجعون میرے امام نے جوان اکبر دا لاشا کندیاں تی اٹھایا خیمے اول مردے نے لرز دے ہوئے قدم امام دے جنابے والا پائے اسبات اندر لگزش نہیں یہ تے جوان بیٹا گیا میں بڑیرا باپ ہوئے اولاد جوان ہوئے کہندہ کوئی پرواہ نہیں اولاد جوان ہو گئی پار چالے گی ذرا حسین ملتے بیخ اولاد ایش عمر میں سے آ کے بھی جوان اولاد دے لاشے کندیاں تے اٹھا رہے آوے اللہ اکبر میرے امام نے جس لے اکبر دا لاشا خیمے میں رکھیا سیدہ شہربانو اپنے لال دے لاشے نال چمٹ گئیاں سیدہ زینب شبیہ مصطفیٰ دیاں خون آلود زلفاں نو صاف کر دیا نے سیدہ سکینہ اپنے ویر دے نال پیار کر دیا نے کوہرام پر پائے خیمے میں چو رون دی آواز آندی ہے کون رو رہے ہے پتہ چلیا کہ معصوم علی اصغر دی آواز آ رہی ہے سیدہ شہربانو عرض کی تھی آقا حسین میں زندگی دا ایک طویل پیریڈ تھوڑے نال پسر کیتا ہے میں کوئی ڈیمانڈ نہیں کیتی میں کوئی مطالبہ نہیں کیتا ماں مجبور ہو گئیاں میرا حل خشک ہو گیا ہے جنی دیر تک میری زبان دے اندر تری سی میں اپنے لال دے منہ دے اندر زبان ڈال کے تے او دی پیاس نو بجھان دی کوشش کر دی رہی ہاں آقا حسین ہن میری زبان بھی خشک ہو گئی ہے انہاں یزیدی کتیاں نو کہو کہ بیرے تے تواڈے نالے میرے شیر خار اصغر نے تے کچھ نہیں بگاڑیا کم از کم ایک گھٹ پانی دا تے مل جاوے امام علی مقام نے فرمایا شہربانو زندگی چ پہلی دفعہ مطالبہ کیتا ہی تے او بھی کیو جا کیتا ہی مگر انکار نہیں کراں گا لیا ذرا شہزادہ منو عطا کر
سیدہ شہر بانو عرض کر دیا نے آقا حسین بار بڑی گرم لو چل رہی ہے، میں ذرا اپنے لال نو کپڑے دے اندر لپیٹ دے ماں تاکہ کوئی گرم لو دا تھپیڑا میرے لال نو پریشان نہ کرے۔ توجہ فرمانا سامنے جی وقار سیدہ شہر بانو نے معصوم علی اصغر نو کپڑے دے اندر لپیٹیا، جناب امام علی مقام دی گود وچ دیتا۔ میرے امام نے معصوم اصغر نو اپنے سینے دے نال لگایا، خیمیاں چو باہر نکل دینے ادھر یزیدی کتیاں نے دیکھیا حسین آ گیا وے، شاید قرآن لے کے آ رہا ہے، صلح واسطے آ رہا وے۔ حسین قریب جاندے نے میرے آقا نے صدا بلند کی تھی، ظالم و ویر تے میرے نالے، عداوت تے میرے نالے، حسد تے میرے نالے، جے جان دے دشمنوں تے میری جان دے دشمنوں، میرے اصغر نے تواڈا کچھ نہیں بگاڑیا، ایک کٹ پانی دا پلا دے وہ۔ میرے امام نے جدو اینی گل کی تھی صدا بلند ہوندی ہے، کوفیو یکبار کی نال حملہ کر دے وہ، حسین دے بھی پتر واپس نہیں جانا چاہیے دا۔ میرے امام علی مقام نے علی اکبر نو اپنے سینے دے نال لایا، ہن چواں پاسیوں تیراں دی برسات شروع ہو جاندی ہے، سجیوں تیراں دے نے، میرے امام ادھر اپنی پشت کر لیندے نے، جے کھبیوں تیر آوے میرا امام اپنی پشت کر لوے۔ میرے آقا حسین نے علی اصغر نو سینے دے نال لایا ہویا وے، بڑی دیر تو بعد ایک ہرمل نامی کتے نے تیر دا نشانہ لیاؤ، میرے امام اصغر دے گلے اندر تیر لگدا وے۔ میرے امام علی مقام نے گلے وچوں تیر نکال لیا، خون دے فوارے نکل جاندے نے۔ آسمان ول نگاہ کیتی، عرض کیتی یا رب العالمین جد تیری رضا اون دے وچ حسین راضی، اے تے ایک اصغر ہے، کدی ہزار اصغر بھی عطا کریں، میں ایک ایک کر کے تیری رات نثار کردا جاواں۔ میرے امام نے شہزادے نو لپیٹیا، خیمے عمل رخ کیتا، جائے حرملا ظالماں بےمانا کیا ماری ای تیر صغیر تائیں، روندے خیمے عمل حسین ٹر پے، نالے حلق سی کھچ دے تیر تائیں۔ ادھر سیدہ شہربانو خیمے دے اندر اپنے لال دا انتظار پیاں کر دیاں نے۔ میرے امام نے علی اصغر نو کپڑے دے اندر لپیٹیا، جس لے خیمے دے قریب جاندے نے، سیدہ شہربانو دیکھ دیاں نے، سکون مل جاندا وے، میرا اصغر آ گیا ہے، میرا اصغر آ گیا وے۔ آقا حسین پانی ذرا زیادہ پلانا سی تاکہ دوبارہ جلدی پیاس نہ لگ دی۔ میرے آقا حسین خاموش نے فرمایا نی شہربانو یاد رکھی، ہن تیرا اصغر کدی پانی دا مطالبہ نہیں کرے گا، تیرے اصغر نو کدی ہن پیاس نہیں لگے گی، تیرا اصغر کدی بھی تیرے کو پانی نہیں منگے گا، تیرا اصغر کدی روئے گا نہیں۔ میرے امام نے جناب علی اصغر نو ماں دے حوالے کیتا، جدو سیدہ شہربانو نے کپڑا اٹھایا، ماں قربان جاوے، معصوم اصغر دا حلق چھلنی ہویا وے، تیر مچھے بعد عمرے پا کے تیر لگیا اور جناب والا حلق چیریا جاندا وے۔ ہائے آقا حسین مینوں پتہ ہی ہوندا میرے لال دے نال اے ہونا میں کدی پانی دا مطالبہ نہ کردی، میں کدی پانی نہ منگدی۔ سکینہ ویکھ تیرا ویر چلا گیا، سکینہ دوڑ دیاں نے علی اصغر دی لاش پکڑ دیاں نے، نلے متھا چوم دیاں نے، نلے پیار کر دیاں نے، نلے توتلی زبان دے نال اپنی خواہشات دا اظہار کر دیاں نے۔ وے ویر اصغر اجے تے تو مینوں باجی کہہ کے بلانا سی، اصغر میرا ویر اکھاں کھول۔ کدی جوان اکبر دے لاشے ول جاندیاں نے، کدی عباس علمدار دے کٹے ہوئے بازو کٹھے کر دیاں نے، کدی معصوم اصغر دے لاشے نال پیار کر دیاں نے، نلے آندیاں نے وے ویر اکبر میری باجی نو کون لین جاوے گا؟ چاچو مینوں پتہ ہی ہوندا انہاں ظالماں تیرا اے حشر کرنا میں کدی پانی دا مطالبہ نہ کردی۔ کدی ویر اصغر نو آندیاں نے ویر ہجے تیری توتلی جی زبان دے وچوں میں باجی دا لفظ سننا سی، انشاءاللہ مرن نویر کسے تے نہ ہون نمانیاں بہنا، جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا کو لینا۔ میرے امام دا کنبہ تن من دھن نثار کر رہا ہے، اور میرے امام نے تیاری فرمائی،
جس لئے سیدہ زینب نے دیکھا حسین دی چال حسین دی تیاری سمجھ گئیاں ہن تے میرے ویر حسین دی تیاری شروع ہو گئی. ویر حسین جو لگتا ہے پیا جی میں تیاری کر رہے ہیں باجی زینب علی دی تھی ہے اگر تو حوصلہ ہار گئی تے شہر بانو نو کون سنبھالے گا تو حوصلہ ہار گئی تے سکینہ نو دلاسا کون دے گا. امام زین العابدین سامنے آگے ابا جان میرے ہوندیاں تسی میدان اندر نہیں جا سکتے. فرمایا بیٹا یاد رکھے یزیدی کتے میرے خون دے پیاسے نے لیکن اگر تو بھی چلا گیا تے پھر بھی یہ منو جنی دیر تک شہید نہ کر لیں گے اتنی دیر تک انہ دے بغض و حسد دی اگ ختم نہیں ہوئے گی. بیٹا تیرا ہونا ضروری ہے جے سارے مرد چلے گئے تے اہل بیت نبوت دا خیال کون کرے گا. امام زین العابدین نے تسلی دیتی اپنی ہمشیر نے تسلی دیتی. میرا امام تیار ہویا سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں باجی زینب کیوں رو رہی ہیں. عرض کیتی ویر حسین جدو اکبر ٹریا تو آپ سواری تے سوار کیتا جدو عباس ٹریا تو آپ سواری تے سوار کیتا. میں وینیاں پئی اج میرا ویر ٹرن لگے تے سواری تے سوار کران والا ہی کوئی نہیں. تے ویرا گھبرائی نہ اج تینو علی دی دھی سواری تے سوار کرے گی. میرے امام علی مقام نے سب نو تسلی دیتی. فرمایا یاد رکھے آجے آہو بقا نہ کرے آجے بال نہ نوچے آجے بین نہ کرے آجے نوحہ گناہ نہ ہوئے آجے ماتم نہ کرے آجے اپنے کپڑے نہ پھاڑے آجے خاندانہ صابران دا خاندانوں صبر دا دامن نہ چھوڑے آجے. میرے امام نے سب نو تسلی دیتی اور شہر بانو جنابے والا آخری نظران سہاگ نو پیاں ویندیاں نے. سیدہ زینب نے صدا بلند کی تھی نی شہر بانو تیرا سہاگ تیار ہو گیا ہی آخری واری اپنے سہاگ دی زیارت کر لے. سکینہ آ جاؤ اپنے ابا جان دی آخری مرتبہ زیارت کر لو. سارے آخری مرتبہ آقا حسین دی زیارت میں کر دینے. میرے آقا حسین سواری تے سوار ہوئے. حکم فرمایا سوار یہ چل سواری چل دی نہیں. پھر حکم فرمایا نہیں سوار یہ چل سواری چل دی نہیں. پھر حکم فرمایا نہیں سوار یہ چل سواری چل دی نہیں. فرمایا نہیں جدو میں اکبر نو ٹوریا تو یودو نہ رکی جدو میں عباس نو ٹوریا تو یودو نہ رکی. سوار یہ کیوں نہیں ہو چل دی. رب العالمین دی بارگاہ دے اندر عرض کر دیئے یا رب العالمین جے اج کدی زبان عطا کریں میں تیرے حسین دے نال دو گلاں کر لواں. او قادر مطلق چاہے تے پتھراں نو زبان عطا فرما دے وے. زبان ملی عرض کر دیئے آقا حسین میں کیویں ٹر پواں ذرا خیمے دی اوٹ ولتے ویکھو. سکینہ مینوں روک دیئے پئی آندیے نہیں سوار یہ نہ جاوی میرے ابا جان نو لے کے نہ جاوی میں ابو کہہ کے کنوں پکاراں گی. نی سوار یہ میرے ویراں نو لے کے گئی ہیں تے واپس لے کے نہیں آئی. میرے چاچو نو لے کے گئی ہیں تے واپس لے کے نہ آئی. میرے ابو نو نہ لے کے جاؤ. میرے امام سواری تو نیچے اتر دینے تینوں سینے دے نال لایا دلاسا دیتا پیار دیتا. فرمایا نہ بیٹی سکینہ صبر دا دامن نہ چھوڑیو. میرے امام تسلیاں دے رہے نے. ننی جی سکینہ عرض کر دیا نے ابو جی میں روک دی نہیں مگر میں نے ایک سوال دا جواب دے جاؤ. فرمایا نہیں بول دیے گی پوچھنا چاہنی ہے. عرض کر دیا نے ابو دسو لوگ یتیم کنوں آندے نے. ابو یتیم کون ہوندا وے. میرے امام دے اکھاں وچوں ہتھرواں دیا نعرہ جاری ہو گئیاں. فرمایا نہیں بیٹی سکینہ تھوڑی دیر صبر کر لے تھوڑی دیر تو بعد تم یتیم ہون والی ہیں. لوکی تینوں یتیم کہہ کے بلان گے. نی سکینہ جدو سر تو پیو دا سایہ اٹھیا تینوں پھر پتہ لگے گا یتیمی کی ہوندی ہے.
میرے امام نے دلاسا دیتا سواری تے سوار ہوئے الوداع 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 میرے امام میدان دے اندر ایک طویل خطبہ ارشاد فرمایا مگر یزیدی کتیاں تے اثر نہیں ہویا میرے امام نے شمشیر حیدری نکالی مقابلہ شروع ہو جاندا ہے صفاں چلدیاں جا رہیاں نے یزیدی کتیاں دے پاؤں کھڑ دے جا رہے نے صفاں ٹوٹ جاندیاں نے بڑی دیر تو بعد ایک صدا بلندی ہوندی ہے کوفیو گھیرا پا لو حسین جانے نہ پائے حسین جانے نہ پائے جس وقت صدا بلندی ہوندی ہے کما چواں پاسوں گھیرا پہ جاندا ہے اے میرے آقا حسین تنہا نے کلا شیر علی دا اتے دشمن کھپے سجے چواں پاسوں تیر پہ بسدے نے تلواراں دے وار ہو رہے نے نیزیاں دے وار ہو رہے نے برچھیاں دے وار ہو رہے نے مگر میرے امام علی مقام یزیدی کتیاں دا مقابلہ پہ کرتے نے پھر بڑی دیر تو بعد گھیرا تنگ ہونا شروع ہو جاندا وے ادھر سیدہ زینب خیمے دی اوٹ وچ ویندیاں نے پیاں میرا ویر کیویں جرت نال پیا لڑدا وے پھر گھیرا تنگ ہو گیا سواریاں دوڑ دیاں نے ایک دھول جی اٹھدی ہے سواریاں گم ہو جاندیاں نے ہن جیڑی بھی سواری اس دھول وچوں نکلدی ہے کوئی نہ کوئی سوار موجود ہوندا وے بڑی دیر تو بعد ایک ایسی سواری نکلدی ہے جڑی سوار تو خالی ہے سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں فرماندیاں نہیں سکینہ پوچھدی سین لوگ یتیم کنوں آندے نے یتیم ہو گئی ہیں شہروانوں تیرا سہاگ اجڑ گیا وے بیٹا زین العابدین تیرے بابے دی سواری خالی ہو گئی فرمایا بیٹا زین العابدین تیرے بابا جان دی سواری خالی ہو گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی لوگوں کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی کھیتی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی جس وقت دھول ختم ہوئی دنیا دا کتا شمر میرے آقا دے سینے تے سوار فرمایا ہٹ لینا دور ہو وقت کیے عرض کرن لگا وقت اثر فرمایا دور ہو جا اج جاندی دفعہ مینوں نانے دی ادا تے عمل کرن دے میرے آقا حسین سجدے دی حالت دے اندر نماز عصر ادا فرما رہے نے ظلم دی تلوار اٹھ دیے میرے امام دا سر تن تو جدا ہویا انا للہ و انا الیہ راجعون قتل حسین اصل میں قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اور اے کربلا کی خاک تو اس احسان کو نہ بھول تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشائے بطول مظلوم کے لہو سے تیری پیاس بجھ گئی سیراب کر گیا تجھے خونے رگے رسول یار زندہ صحبت باقی وما علیہ الا البلاغ المبین